ساڑے اپنی ہوند نوں دیوے وانگ بلے۔ جنھے پیت ہنڈاونی ساڈے سنگ رلے۔ رب نے تاں پانی اتے رنگ نہیں کو چاڑھیا۔ جنہوں جو پسند اے، آپے پھرے کھوردا۔ جنہوں پسند اے، اوہ آپے پھرے کھوردا۔ واہ واہ۔ تے آپے کرلاوے گا اوہ جنہوں ڈھڈ پیڑ اے۔ کرلاوے گا اوہ جنہوں ڈھڈ پیڑ اے۔ آپے کرلاوے گا اوہ جنہوں ڈھڈ پیڑ اے۔ میں ناں لے کے نہیں کسے نوں ٹکوردا۔ تے متاں آپے کرلاوے گا اوہ جنہوں ڈھڈ پیڑ۔ آپے کرلاوے گا اوہ جنہوں ڈھڈ پیڑ اے۔ میں ناں لے کے نہیں کسے نوں ٹکوردا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ لیراں باجھ، لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لائی دا نہیں شارکا اچھاڑ کسے گور دا۔ لائی دا نہیں شارکا۔ ہاں۔ لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لائی دا نہیں شارکا اچھاڑ کسے گور دا۔ تے کھوجی ایویں ٹیواں لاوے سادھ دا یا چور دا۔ کھورا کسے ہور دا اے، ہتھ کسے ہور دا۔ لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لائی دا نہیں شارکا اچھاڑ کسے گور دا۔ لائی دا نہیں شارکا اچھاڑ کسے گور دا۔ آہو۔ جی واہ۔ کیا بات ہے۔ ساقی آوے جی، شارق صاحب۔ جی۔ بسم اللہ او ساقیا۔ بسم اللہ۔ او کر دتے ای پین پلان جوگا، پہلے توڑ دی لیا کے رکھ اگے، ٹکر دے نہ پاویں توں کھان جوگا۔ توں بندہ ایں، او رب ایں، کی شے ایں؟ توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ او لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ کیا بات ہے، کیا بات! توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ توں بندہ ایں، توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ کی شے ایں؟ توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ ویکھ کے کی آیا ایں؟ جیکر ہے وکھالدے منہ مینوں۔ جیکر ہے وکھالدے منہ مینوں۔ او رہ جاں میں منہ وکھان جوگا۔ جیکر ہے وے منہ، جیکر ہے وے منہ وکھال۔ او توں بندہ ایں، رب ایں، کی شے وے؟ لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ او جیکر ہے وکھالدے منہ مینوں، رہ جاں میں منہ وکھان جوگا۔ تے چلو ٹھیک اے، بوتل نہیں کھول سکدا۔ بڑا انداز آ بھائی۔ واہ، واہ۔ چلو ٹھیک اے، بوتل نہیں کھول سکدا۔ او چوڑی بھر کے چھٹا ای مار کوئی۔ چلو ٹھیک اے، بوتل نہیں کھول سکدا۔ او چوڑی بھر کے چھٹا ای مار کوئی، کر دے دامن توں داغدار میرا بخشن ہار دے سامنے۔ کر دے دامن توں داغدار میرا بخشن ہار دے سامنے جان جوگا۔ کیا بات۔ کیا بات۔ راہی صاحب کتھے؟ راہی صاحب، راہی صاحب۔ تیرے پیار چ پے کے کی کھٹیا؟ او تیرے پیار چ پے کے کی کھٹیا، ہتھوں اپنا آپ کھوا بیٹھا۔ تیرے پیار اچ پے کے کی کھٹیا، ہتھوں اپنا آپ کھوا بیٹھاں۔ نہ میں رہیا واں دین ایمان جوگا، نہ میں رہیا واں جگ جہان جوگا۔ جو اپنا دستہ ویچ آیا۔ راہی۔ مینوں کجھ لوڑ بہتی سی، میں سستا ویچ آیا۔ میں اوہ سالار ہاں جو اپنا دستہ ویچ آیا ہاں۔ کیا بات ہے۔ مینوں کجھ لوڑ بہتی سی، میں سستا ویچ آیا ہاں۔ تے مولا، بھکھ دے اس جن نوں توں قید کر لا خاں، ایہدے دکھوں میں پتر دا اج بستہ ویچ آیا۔ میں نظم پڑھنی ہے فیر مینوں ساتھ۔ شاہ جی، ایہہ جیہڑی نظم میں لکھی ہے، مینوں نہیں پتا ایہہ میں کی لکھیا، مینوں ہن تک وی سمجھ نہیں آئی۔ لیکن میں اپنے پتر نوں ایہہ کہیا کہ جدوں میں مر گیا، اوہنوں میرے کفن چ رکھ۔ مینوں پیش کس نے اپنی جان کیتی؟ سارے عرب دے نال متھا کس لایا؟ ایہہ پیش کس نے اپنی جان کیتی؟ ایہہ رات ہجرت دی بستر تے کیہدے پتر ساری دنیا یار حیران کیتی؟ سارے عرب دے نال متھا کس لایا؟ ایہہ پیش کس نے اپنی جان کیتی؟ ایہہ رات ہجرت دی بستر تے کیہدے پتر ساری دنیا یار حیران کیتی؟ ایہہ گھمن گھیر ہنیر چوں کڈھ کے تے ایہہ گل میرے تصور نے آن کیتی۔ اوئے اوہدی شان تے کرنا شک راہی، جنے آپ رسالت جوان کیتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور اوہدی شان تے کرنا شک راہی، ایہہ جنے آپ رسالت جوان کیتی اور جنہاں اتے خدا درود پڑھدا ہے، ایہہ مینوں اوہناں دی شان دا پچھنا ہے؟ جیہڑا کلِ ایمان دا باپ ہے وے، مینوں اوہدے ایمان دا پچھنا۔ بل ملاحظہ فرمانا کہ بند ہے کہ رئیسِ مکہ توں میں قربان جاواں، پیار نال محمد نوں چائی پھر۔ رئیسِ مکہ توں میں قربان جاواں، پیار نال محمد نوں چائی پھردے۔ کدی موڈھیاں تے، کدی سر اتے، جھولی وچ رسالت نوں پائی پھردے۔ اور جیہدے پیراں دی دھوڑ نوں نبی ترسن، اوہنوں سر دا تاج بنائی پھردے۔ جیہدے پیراں دی دھوڑ نوں نبی ترسن، ایہہ اوہنوں سر دا تاج بنائی پھردے۔ کدی وچ ویہڑے، کدی وچ کعبے، انگل نال رسالت نوں لائی پھردے۔ اور اوس ویہڑے نوں عرشِ عظیم آکھاں، ایہہ جیہڑے ویہڑے اندر آقا گھمدے رہے، اوئے اوہدے پیراں توں کل جہان واراں، جیہڑے مہرِ نبوت توں چمدے رہے۔ بند ملاحظہ فرمانا، بند ملاحظہ فرمانا شاہ جی کہ کنے پاک رسالت نہیں گرن دتی؟ ایہہ پھڑ پھڑ انگلاں کون کھلاردا رہیا؟ کنے پاک رسالت نہیں گرن دتی؟ ایہہ پھڑ پھڑ انگلاں کون کھلاردا رہیا؟ ایہہ کنے کیتی نبوت دی آبیاری؟ کون اوس اتوں تن منواردا رہیا؟ تے کون بسترے بدلدا رات ساری، ایہہ کون جاگ کے راتاں گزاردا رہیا؟ ایہہ کنے پڑھیا نکاح رسول والا، کون اوس دے صدقے اتاردا رہیا؟ ایہہ تینوں اجے ایمان تے شک اوہدے، او جنے مال تے جان قربان کیتا۔ او راہی، اوس دا صدقہ منگیا کر جنے تیرا رسول جوان کیتا۔ رسول والا، ایہہ کون اوس دے صدقے اتاردا رہیا؟ تینوں اجے ایمان تے شک اوہدے، جنے مال تے جان قربان کیتا۔ او راہی، اوس دا صدقہ منگیا کر جنے تیرا رسول جوان کیتا۔ آخری بند ملاحظہ فرمانا، آخری بند ملاحظہ فرمانا کہ کنے نال رسول دے قید کٹی، کیہدا دین لئی چمن قربان ہویا؟ کنے نال رسول دے قید کٹی، کیہدا دین لئی چمن قربان ہویا؟ او کیہدے بوہے تے مڑ مڑ جبریل آوے، کیہدے ویہڑے چ نازل قرآن ہویا؟ کیہدے بوہے تے مڑ مڑ جبریل آوے، کیہدے ویہڑے چ نازل قرآن ہویا؟ تے ابو طالب دے ملے خطاب کیہنوں، ایہہ کیہدا لقب ہے پاک عمران ہویا؟ تے نبی سارے مردان خدا دے نیں، پتر کیس the شاہ مردان ہویا؟ نبی سارے مردان خدا دے نیں، ایہہ پتر کیس the Shah مردان ہویا؟ تینوں اجے ایمان تے شک اوہدے؟ او جنے مال تے جان قربان کیتا، او راہی اوس دا صدقہ منگیا کر جنے تیرا رسول جوان کیتا۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مینوں جپھی پاؤ نا۔ فیصل آباد جائیے، لبھدے ہی نہیں کتے۔ یاسین سپنی۔ لے، گھٹ کے۔ میری چربی۔ بکر منڈی دی آئی اے سپنی، بکر منڈی دی سپنی۔ اج میرا جی کردا تینوں پھڑ کے وے میں۔ چنگا بدھوساں سپنیے جی۔ او دیو تھاں لڑدے جے میرے، کھلا کرو نے۔ لے۔ تالیاں وی تالیاں۔ پیر دے میلے تے آئی سپنی، بلے سپنی اے۔ ڈنگ ٹھنڈا۔ بہہ جا تھلے، بہہ جا تھلے، تھلے۔ بنھ کے ہن چھڈ دیو۔ بنھ ہی آ گیا لگدا۔ نہیں، نہیں، کچھ نہیں۔ ایہہ ڈسکیوں آئے نیں؟ مبارکاں۔ ایہہ ذرا مسکراہٹاں بنوا لئیاں نیں ڈسکیوں۔ ایہہ ویکھو۔ کیوں سائیں جی، ویکھو۔ ہن ویکھو۔ جپھیاں پاؤ۔ ایہہ ویکھو، ادھر تسی فوٹو کھچاؤ، ویکھو جی۔ ملک مشتاق چمٹے والا۔ ملک مشتاق چمٹے والا۔ پانی تے ذرا کرا دے۔ ادھر وی ویکھو، ادھر وی۔ واہ واہ۔ اچھا بھئی، سارے وی مبارک ہے۔ مبارک ہووے بھائی جان۔ مبارک ہووے یار۔ بے اعتبارے ہانی ورگا۔ ویلا گنجل تانی ورگا، بے اعتبارے ہانی ورگا۔ میں آں کندھ تے لیکیا ہویا۔ بابا جی، میں آں کندھ تے لیکیا ہویا، اوہ ان بجھ کہانی ورگا۔ کیا بات ہے۔ مہربانی۔ چارے مصرعے پھر۔ ویلا گنجل تانی ورگا، بے اعتبارے ہانی ورگا۔ میں آں کندھ تے لیکیا ہویا، اوہ ان بجھ کہانی ورگا۔ کیا بات ہے جی۔ بابا جی، مدت بعدوں آیا وی تے ملیا نین لکو کے۔ مدت بعدوں آیا وی تے ملیا نین لکو کے۔ جیہدیاں راہواں تکدے رہے آں پباں بھار کھلو کے۔ مدت بعدوں آیا وی تے ملیا نین لکو کے۔ جیہدیاں راہواں تکدے رہے آں پباں بھار کھلو کے۔ تے بچپن دے وچ چاء سی کنا باپو جڈا ہوواں۔ بچپن دے وچ چاء سی کنا باپو جڈا ہوواں۔ کی کی بپتا جرنی پے گئی باپو جڈا ہو کے۔ بچپن دے وچ چاء سی کنا باپو جڈا ہوواں، تے کی کی بپتا جرنی پے گئی باپو جڈا ہو کے۔ تن شعر بابا جی تہاڈی نذر۔ کہ میں ساں جیہدیاں یاداں تے کجھ پتر سانبھ کے بیٹھا۔ میں ساں جیہدیاں یاداں تے کجھ پتر سانبھ کے بیٹھا۔ اوہ سنیا اے میری گھات چ پتھر سانبھ کے بیٹھا۔ میں ساں جیہدیاں یاداں تے کجھ پتر سانبھ کے بیٹھا۔ اوہ سنیا اے میری گھات چ پتھر سانبھ کے بیٹھا۔ اج اوہ ملیا پتھر دل تے بھباں مار کے رویا۔ اج اوہ ملیا پتھر دل تے بھباں مار کے رویا۔ خورے کاہدا اکھیاں وچ سی وتر سانبھ کے بیٹھا۔ اج اوہ ملیا پتھر دل تے بھباں مار کے رویا۔ خورے کاہدا اکھیاں وچ سی وتر سانبھ کے بیٹھا۔ میں تے دل وچ یاداں لے کے ملنے دی رت ڈیکاں۔ میں تے دل وچ یاداں لے کے ملنے دی رت ڈیکاں۔ جیوں کوئی بوٹا وچ خزاواں چیتر سانبھ کے بیٹھا۔ جیوں کوئی بوٹا وچ خزاواں چیتر سانبھ کے بیٹھا۔ بابا جی، تہاڈی نذر کہ اوہنوں سوچاں تے فیر کوئی شعر غزل دا ہوندا۔ ارے کیا بات ہے! اوہنوں سوچاں تے فیر کوئی شعر غزل دا ہوندا۔ اوہ جو میرے حصے دے وی اکھر سانبھ کے بیٹھا۔ اوہنوں سوچاں تے فیر کوئی شعر غزل دا ہوندا۔ اوہ جو میرے حصے دے وی اکھر سانبھ کے بیٹھا۔ بڑی مہربانی۔ واہ جی واہ۔ میرے حصے دے اکھر سانبھ کے بیٹھا۔ بھائی، جی رہیا واں میں انا نوں سانبھ کے۔ جی رہیا واں میں انا نوں سانبھ کے، مرنا چاہواں گا وفا نوں سانبھ کے۔ جی رہیا واں میں انا نوں سانبھ کے، مرنا چاہواں گا وفا نوں سانبھ کے۔ شاید میری واج اس نوں سن پوے، سنیا ہوا رکھدی صدا نوں سانبھ کے۔ شاید میری واج اس نوں سن پوے، سنیا ہوا رکھدی صدا نوں سانبھ کے۔ مسجداں، مندراں، گرجیاں نوں جندرے۔ مسجداں، مندراں، گرجیاں نوں جندرے، لوک سوں گئے نیں خدا نوں سانبھ کے۔ مریا واں میں انا نوں سانبھ کے، مرنا چاہواں گا وفا نوں سانبھ کے۔ شاید میری واج اس نوں سن پوے، سنیا ہوا رکھدی صدا نوں سانبھ کے۔ مسجداں، مندراں، گرجیاں نوں جندرے، لوک سوں گئے نیں خدا نوں سانبھ کے۔ واہ، واہ، واہ۔ تے لوک سوں گئے نیں خدا نوں۔ ایہہ غزل دے دو تن شعر ہور بس۔ کہ سوچاں گہنے پا کے بہہ گئے، سوچاں گہنے پا کے بہہ گئے، لوکی ہمت ڈھاہ کے بہہ گئے۔ سوچاں گہنے پا کے بہہ گئے، لوکی ہمت ڈھاہ کے بہہ گئے۔ مزمانی تے بندی سی نا، مزمانی تے بندی سی نا، غم بوہے تے آ کے بہہ گئے۔ سوچاں گہنے پا کے بہہ گئے، لوکی ہمت ڈھاہ کے بہہ گئے۔ مزمانی تے بندی سی نا، غم بوہے تے آ کے بہہ گئے۔ اکھیاں دے وچ کھب گئے پینڈے، سجن کتھے جا کے بہہ گئے۔ ای ہولے ہولے رنگ روپ نترے تے موسم سوائے۔ بھئی کلیاں نے ہس ہس کے گدھے نیں پائے، بہاراں نے پلکاں وچھائیاں نیں صدقے، ہواواں نے لڈیاں وی پائیاں نیں صدقے، تے بدلاں نے راہیں ترونکے نیں لائے، فرشتے چنگیراں چ پھل لے کے آئے۔ بدلاں نے راہیں ترونکے نیں لائے، فرشتے چنگیراں چ پھل لے کے آئے۔ ایہہ بلھیاں دی سرگوشی، جھگڑاں دی مستی چ، اج نور آیا اے بشراں دی بستی چ۔ اوئے بندے لئی بندہ تے مومن لئی نور اے، تے مینوں تے سچ پچھو سب کچھ حضور اے۔ بندے لئی بندہ تے مومن لئی نور اے، مینوں تے سچ پچھو سب کچھ حضور اے۔ حاضری توں بعد۔ کنے دن تے میریاں سوچاں انج وی ہوئیاں رہیاں، جیویں کھوہ تے اکٹھیاں ہو کے باتاں بجھن سئیاں۔ لوکاں جا جا وچ دبئی دے کئی پنجاب بنا لئے، وچ پنجاب دے دبیاں رہیاں مٹی ہیٹھ دبئیاں۔ کنے دن تے میریاں سوچاں انج وی ہوئیاں رہیاں، جیویں کھوہ تے اکٹھیاں ہو کے باتاں بجھن سئیاں۔ تے لوکاں جا جا وچ دبئی دے کئی پنجاب بنا لئے، وچ پنجاب دے دبیاں رہیاں مٹی ہیٹھ دبئیاں۔ بے مقصد نہیں چڑیاں دی ایہہ سچی کھپ ضرور، او میرے کوٹھے دی سرکی وچ ہے کوئی سپ ضرور۔ پہلوں کتے خانی کردے، دادا بابا پندے، فیر فقیر نوں پاؤندے، ہے سو آٹا لپ ضرور۔ وکیل صاحب، تہاڈے واسطے عرض ہے کہ اکثر دھوکھا دے جاندے نیں جانوں ویکھے جاچے لوک۔ او سانوں آ کے راہواں دسن اپنے گھروں گواچے لوک۔ اکثر دھوکھا دے جاندے نیں جانوں ویکھے جاچے لوک۔ سانوں آ کے راہواں دسن اپنے گھروں گواچے لوک۔ تے ماڑے دی شاہکاری اتے داد نہیں کوئی دیندا، او تگڑیاں دیاں چولاں اتے لکھدے پھرن دیباچے لوک۔ اکثر دھوکھا دے جاندے نیں جانوں ویکھے جاچے لوک۔ سانوں آ کے راہواں دسن اپنے گھروں گواچے لوک۔ تے ماڑے دی شاہکاری اتے داد نہیں کوئی دیندا، تگڑیاں دیاں چولاں اتے لکھدے پھرن دیباچے لوک۔ بخاری صاحب، اک قطعہ عرض ہے، ملاحظہ ہووے کہ سناں لاؤندیاں چوراں نوں ایہہ دسن کتیاں پئیاں۔ سناں لاؤندیاں چوراں نوں ایہہ دسن کتیاں پئیاں۔ او ویکھو ویہڑے دے وچ کنیاں لوڑاں ستیاں پئیاں۔ چاہواں ڈھوندے بالاں نوں ہن کھیڈن دی نہیں فرصت، ڈھون مڈھونے کوڈیاں بانٹے سنجیاں کھتیاں پئیاں۔ اک قطعہ تہاڈی عرض کرنا کہ ہتھاں چوں خوشبوواں لبھدے تیرے بھور نگاہ دے۔ او میں ہوٹل تے بھانڈے مانجاں، میرے ہتھ سواہ دے۔ ہتھاں چوں خوشبوواں لبھدے تیرے بھور نگاہ دے۔ میں ہوٹل تے بھانڈے مانجاں، میرے ہتھ سواہ دے۔ تے کجھ نیں کینچ کتیرے، پاروں گنڈھاں بنیاں ہوئیاں۔ او کجھ غلیچے اُن اُن ہوئیاں، پوراں مڈھ کپاہ دے۔ اک چھوٹی جیہی غزل دے دو تن شعر کہ اگے کیہڑا دکھ سانوں گھٹ دتا ای تے چھج وچ پا کے ہور چھٹ دتا ای۔ اگے کیہڑا دکھ سانوں گھٹ دتا ای تے چھج وچ پا کے ہور چھٹ دتا ای۔ او اکھلی دے وچ ساڈی مونجھ کٹی او تے بوجھیاں دے بیڑ وانگوں وٹ دتا ای۔ او پہلاں آپ آساں دی پنیری بوجھ کے اک اک بوٹا فیر پٹ دتا ای۔ او دل دے کناریاں تے بیٹھ بیٹھ کے تے اکھیاں چوں پانی سارا جھٹ دتا ای۔ او لتا سی رومال جو قرآن چک کے، بئی اج کنج روڑی اتے سٹ دتا ای۔ او کھیڑیاں دے نال ہیرے راضی ہو گئی او۔ تھک کے زمین اتے چٹ دتا ای۔ اگے کیہڑا دکھ سانوں گھٹ دتا ای، تے چھج وچ پا کے ہور چھٹ دتا ای۔ اوکھلی دے وچ ساڈی مونج کٹی او، تے بوجھیاں دے بیڑ وانگوں وٹ دتا ای۔ پہلوں آ پیاساں دی پنیری بیج کے اک اک بوٹا فیر پٹ دتا ای۔ وی دل دے کناریاں تے بیٹھ بیٹھ کے اکھیاں چوں پانی سارا جھٹ دتا ای۔ تے سجناں والی جھولی وی حرام ساقیا، ویریاں نوں کناں تے ای گھمٹ دتا ای۔ او سجناں والی جھولی وی حرام ساقیا، ویریاں نوں کناں تے ای گھمٹ دتا ای۔ تے شادی کارڈ اتے اوہنے سوچ سوچ کے ناں میرا لکھیا تے کٹ دتا ای۔ شادی کارڈ اتے اوہنے سوچ سوچ کے ناں میرا لکھیا تے کٹ دتا ای۔ ساڈے ولوں رکھیا ای روپ سانبھ کے، ہور کسے منگیا تے پھٹ دتا ای۔ لوک سارے جاندے بخاری یار نوں، شہر دی زبان اتے رٹ دتا ای۔ اک چھوٹی جیہی نظم آ، اوہدا عنوان اے ترقی۔ پرانی نظم اے، لیکن دوست نے فرمائش کیتی سی۔ نویں لگے گی۔ کہ میریاں، حضرت، میریاں وفاواں وچ ہنجو گیردی، بھولی بھالی کڑی ہووے بیکانیر دی۔ میریاں وفاواں وچ ہنجو کیردی، بھولی بھالی کڑی ہووے بیکانیر دی۔ مکھناں دی پلی ہوئی میرے ہان دی، ویہڑے وچ بیٹھی ہوئی آٹا چھاندی۔ آٹا گنھی جائے نالے مینوں ویکھی جائے، چھی چھی کر کے اوہ کانواں نوں اڈائے۔ گھر خورے آؤن والا باپ ہووے گا، کسے نال وی بولے گی تے پاپ ہووے گا۔ اکھاں اگے ہتھ دے اڈول ہس کے، ویہڑے وچوں بوہے اولھے ہوئی نس کے، ہول تائی وچ آٹا بھنجے سٹ گئی، بوہے نال وجی تے کنالی ٹٹ گئی۔ ہول تائی وچ آٹا بھنجے سٹ گئی، بوہے نال وجی تے کنالی ٹٹ گئی۔ اج کل ٹی وی اتے آئی ہوئی اے، او پینگھ اوہنے امبراں تے پائی ہوئی اے، تے منڈے نال رکھے ہوئے ہانگ کانگ دے، ہن کتھوں بھوندے ہونے میرے وانگ دے۔ بابا جی، اجازت ہووے تے اک نظم اے۔ ہاں جی، میں، اچھا جی، جس لے تسی ایہہ نظم سننی آ نا، تے اک گل خیال چ رکھنی، کیونکہ میں ناظم وی سی، ضلع دا چیئرمین وی سی، بڑی ٹور سی تے بیگم تے وی میری بڑی ٹور سی۔ ہاں جی۔ ہاں، ایہہ مطلب اوہ ذہن چ رہوے نا بھئی شعراں دے وچ بھئی اوہ۔ راتاں کیہڑی ماں کول رہنا، گرمی ہووے یا فیر سردی، میری بیگم شک نہیں کردی۔ تے روز روز تماشا بھاویں کر لے، روز تماشا بھاویں کر لے، گھر وچ روسا بھاویں کر لے، میری لاپا بھاویں کر لے، چوری پچھا بھاویں کر لے، بھاویں گھر وچ آ کے وڑدی، بیگم میری شک نہیں کردی۔ اچھا، اتوں آ کے پھڑ لیندی اے، اتوں آ کے پھڑ لیندی اے۔ تسی کی سمجھدے او یار، میسج سارے پڑھ لیندی اے۔ اتوں آ کے پھڑ لیندی اے، میسج سارے پڑھ لیندی اے، مس کالاں توں لڑ لیندی اے، اندروں اندری سڑ لیندی اے، گالاں کڈھدی، ہوکے بھردی، بیگم میری شک نہیں کردی۔ بیگم میری شک نہیں کردی۔ اللہ دی رحمت اے۔ بڑ بڑ کردی، گن گن لیندی، توڑ کے بھانڈے چن چن لیندی، میریاں گالاں سن سن لیندی، ماواں بھیناں پن پن لیندی، اس توں اونج تے میتھوں رہندی ڈردی۔ بیگم میری شک نہیں کردی۔ اچھا، مخبر پچھے لا کے رکھدی، بی پی روز ودھا کے رکھدی۔ مخبر پچھے لا کے رکھدی، بی پی روز ودھا کے رکھدی، جگ توں دور ہٹا کے رکھدی، گھر وچ تھلے لا کے رکھدی۔ منتھلی لگی ہوئی مخبر دی، میری بیگم شک نہیں کردی۔ اچھا، فیر منظر اکھوں دھونے پیندے، سفر دے حال سناؤنے پیندے، روز گواہ بھگتاؤنے پیندے۔ راہی صاحب گواہ نیں نا میرے۔ منظر اکھوں دھونے پیندے، سفر دے حال سناؤنے پیندے، روز گواہ بھگتاؤنے پیندے، برگر چپس کھواؤنے پیندے۔ تے تاں فیر میری عزت کردی، میری بیگم شک نہیں کردی۔ گھر وچ روز ہنگامہ کردی، سیریل وائز ڈرامہ کردی، اگل وانڈ سلاماں کردی، پھردی ماما ماما کردی۔ گھر وچ روز ہنگامہ کردی، سیریل وائز ڈرامہ کردی، اگل وانڈ سلاماں کردی، پھردی ماما ماما کردی، اس توں اگے ہور کی کردی؟ بیگم میری شک نہیں کردی۔ اچھا، کر کدی اعتبار وی لیندی، روٹی تے پچکار وی لیندی، ملزم وانگ کھلار وی لیندی، دو تن جمٹے مار وی لیندی۔ کر کدی اعتبار وی لیندی، روٹی تے پچکار وی لیندی، ملزم وانگ کھلار وی لیندی، دو تن جمٹے مار وی لیندی۔ مڑ کے روٹی اگے دھردی، بیگم میری شک نہیں کردی۔ تے جے کوئی سائل بی بی آوے، ہاں جی، ہاں جی، جے کوئی سائل بی بی آوے، اوہ پھڑ کے اوہنوں کول بٹھاوے، گلاں گلاں وچ سمجھاوے، ناظم تیرا سکا بھرا وے۔ جے کوئی سائل بی بی آوے، پھڑ کے اوہنوں کول بٹھاوے، گلاں گلاں وچ سمجھاوے، او ناظم تیرا سکا بھرا اے، سکے بھرا ای ہوندے دردی۔ بیگم میری شک نہیں کردی۔ تے دفتروں جی، تسی تاں گواہ ہو نا، دفتروں کیمرے روز منگا کے، ویکھے آپ ریکارڈنگ لا کے، پچھے نوکراں تیک بلا کے، کیہڑی کیہڑی دفتر آ کے میرے صاحب دے اتے مردی، بیگم میری شک نہیں کردی۔ اچھا، بابا جی نہ پیر کہاوے، بابا جی نہ پیر کہاوے، مریدنیاں توں ویر کہاوے، ہر اک نوں ہمشیر کہاوے، آپوں خان شمیر کہاوے، نہ کوئی عہدہ نہ کوئی وردی، بیگم میری شک نہیں کردی۔ اچھا، برخوردار یتیماں دھیماں، فیل نیں میریاں سب سکیماں۔ برخوردار یتیماں دھیماں، فیل نیں میریاں سب سکیماں، آپوں کھاندی آئس کریماں، میرے لیکھ چ وڈا قیمہ۔ آپوں کھاندی آئس کریماں، میرے لیکھ چ وڈا قیمہ۔ اونج تے سوہنی پئی گزردی، میری بیگم شک نہیں کردی۔ اچھا، مختصر ایہہ راہی صاحب، شک کرے تے وسے نہ فیر۔ ایڈی وڈی گل رہی ہوئی۔ ہاں، شک کرے تے وسے نہ فیر، میریاں مشکاں کسے نہ فیر، آنڈ گوانڈ نوں دسے نہ فیر، مینوں کٹ کے ہسے نہ۔ شک کرے تے وسے نہ فیر، آنڈ گوانڈ نوں دسے نہ فیر، میریاں مشکاں کسے نہ فیر، کٹ کے مینوں ہسے نہ فیر، کٹ کے مڑ کے منتاں کردی، بیگم میری شک نہیں کردی۔ سٹاں پاروں بہہ نہیں سکدا، سٹاں پاروں بہہ نہیں سکدا، باہر کسے نوں کہہ نہیں سکدا۔ سٹاں پاروں، حضور، ایہہ رشتہ تسی کرایا سی؟ سٹاں پاروں بہہ نہیں سکدا، باہر کسے نوں کہہ نہیں سکدا، روگ ہجر دا سہہ نہیں سکدا، بیگم باجھوں رہ نہیں سکدا، بیگم باجھوں نہیں گزردی، میری بیگم شک نہیں کردی۔ میری بیگم شک کردی اے۔ کیوں بھائی؟ سجن فون تے بک بک رویا اے۔ کل تک جنھے دل دے بوہے کھولے سن، اج اس اپنے گھر دا بوہا ڈھویا اے۔ آ وے ماہی پائیے باتاں، آ وے ماہی پائیے باتاں، مکن وچ نہ آون راتاں۔ اکو رکھ دے تھلے بہیے، لاہ دے مگروں ہجر سوغاتاں۔ ذات فہیم اکو دی ذات اے، ذات فہیم اکو دی ذات اے، تیریاں میریاں کاہدیاں ذاتاں۔ مہربانی۔ مرن توں پہلے مرنا پینا، اکو ای کم کرنا پینا۔ مرن توں پہلے مرنا پینا، وارث شاہ نوں جانن لئی عشق سپارہ پڑھنا پینا۔ شکریہ۔ تعصب ذات کا ہو یا زباں کا، تعصب ذات کا ہو یا زباں کا، کسی تہذیب کا مظہر نہیں ہے۔ تعصب ذات کا ہو یا زباں کا، کسی تہذیب کا مظہر نہیں ہے۔ اور کہا جب سچ کسی نے، لب سلے ہیں۔ کہا جب سچ کسی نے، لب سلے ہیں۔ اٹھا جب سر کسی کا، سر نہیں ہے۔ ہماری سوچ ہی بہتر نہیں ہے۔ ایک نظم پیش کر رہا ہوں، عنوان ہے انقلاب۔ جذبۂ ایمان سے سرشار ہونے تک۔ جذبۂ ایمان سے وقت بدلا، دیش کی حالت نہیں بدلی، قوم کے رہبر تیری عادت نہیں بدلی۔ قرض کی صورت وطن کو لوٹنے والے، قرض کی صورت وطن کو لوٹنے والے، مصلحت پر بے تحاشا ٹوٹنے والے، قوم کے غدار ہیں، سلجھے لٹیرے ہیں، یہ غرض کے لوگ تیرے ہیں نہ میرے ہیں۔ اور وحشتوں کا دور ہے، آزار خانے ہیں، آمریت کے دفاتر ہیں کہ تھانے ہیں۔ آدمیت کی جہاں توہین ہوتی ہے، جس جگہ تہذیب کی تدفین ہوتی ہے، لوگ حد درجہ مظالم سے گزرتے ہیں، بے کسوں کے جسم سے کپڑے اترتے ہیں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کیا بات۔ آخری بند ہے جناب۔ مبتلا ہیں لوگ فیشن کے تقاضوں میں، مبتلا ہیں لوگ فیشن کے تقاضوں میں، شہر بھر کے ماڈرن شاپنگ پلازوں میں۔ مبتلا ہیں لوگ فیشن کے تقاضوں میں، شہر بھر کے ماڈرن شاپنگ پلازوں میں۔ جشن کی حامل جہاں ہر شام ہوتی ہے، چند چہروں کی نمائش عام ہوتی ہے۔ رس گئے آس دے بدل سارے، بھانبڑ وانگوں بلدے رہے آں۔ رس گئے آس دے بدل سارے، بھانبڑ وانگوں بلدے رہے آں۔ رو رو شاہد اتھروں مکے، سکیاں اکھیاں ملدے رہے آں۔ رو رو شاہد اتھروں مکے، سکیاں اکھیاں ملدے رہے آں۔ رس گئے آس دے بدل سارے۔ پنجابی دی غزل پیش کر رہیا سرکار۔ مرنوں پہلوں مر جاندے تے چنگا سی۔ سرکار۔ کیا بات ہے۔ مرنوں پہلوں مر جاندے تے چنگا سی۔ دنیا تے کجھ کر جاندے تے چنگا سی۔ مرنوں پہلوں مر جاندے تے چنگا سی۔ دنیا تے کجھ کر جاندے تے چنگا سی۔ جناب سجو بخاری صاحب، سر جی، تہاڈی نذر جی، اک شعر۔ گھر نوں ٹر پئے چک پٹاری سپاں دی۔ گھر نوں ٹر پئے چک پٹاری سپاں دی۔ یاداں دفتر دھر جاندے تے چنگا سی۔ گھر نوں ٹر پئے چک پٹاری سپاں دی۔ یاداں دفتر دھر جاندے تے چنگا سی۔ واہ جی واہ۔ جناب راہی صاحب، اس دنیا تے ہنجو بھریاں اکھاں چ، اس دنیا تے ہنجو بھریاں اکھاں چ، جیکر ہاسے بھر جاندے تے چنگا سی۔ اس دنیا تے ہنجو بھریاں اکھاں چ، جیکر ہاسے بھر جاندے تے چنگا سی۔ جیہدے باجھوں کلیاں مر مر جیندے آں۔ ایہہ کیمرے والا تھوڑی جیہی۔ کیمرے والا۔ بھائی، تہاڈے شہر آ ای گئے تے ساڈے نال زیادتی نہ کرو۔ جیہدے باجھوں کلیاں مر مر جیندے آں، اوہدے نال ای مر جاندے تے چنگا سی۔ جیہدے باجھوں کلیاں مر مر جیندے آں، اوہدے نال ای مر جاندے تے چنگا سی۔ ایویں اوہدی اکھ چنہاں چ ڈب گئے آں، ایویں اوہدی اکھ چنہاں چ ڈب گئے آں۔ ایہدے نالوں تر جاندے تے چنگا سی۔ ایویں اوہدی تانگھ کویلا کر بیٹھے، ایویں اوہدی تانگھ کویلا کر بیٹھے۔ ویلے سر جے گھر جاندے تے چنگا سی۔ ایویں اوہدی تانگھ کویلا کر بیٹھے۔ ویلے سر جے گھر جاندے تے چنگا سی۔ جناب بخاری صاحب، اسیں تے شاہد جت کے یار گوا بیٹھے۔ اسیں تے شاہد جت کے یار گوا بیٹھے، ایہدے نالوں ہر جاندے تے چنگا سی۔ شکریہ۔ اسیں تے شاہد جت کے یار گوا بیٹھے، ایہدے نالوں ہر جاندے تے چنگا سی۔ مرنوں پہلوں مر جاندے تے چنگا سی۔ دنیا تے کجھ کر جاندے تے چنگا سی۔ غزل توں پہلوں جے اک مقطع پنجابی دا۔ رل کے بیباں بہہ نہ سکے، رل کے بیباں بہہ نہ سکے، دل دی گل وی کہہ نہ سکے۔